نہ دعاواں لینے تے نہ دعاواں کیونکہ ساڑھے کام ہی کوئی نہیں انج دے تے دعاواں دیندے بھی کوئی نہیں ساڑھا ظرف ایڈا کمزور ہو چکے ہیں اے حالیہ دنہ دے اندر نا اسلام دے عالم انہاں نو یہ نہیں کہنا چاہیے کہ وہابیاں دے عالم نے دیوبندیاں دے عالم نے بریلویاں دے اسلام دے عالم پوری دنیا دے امت مسلمان دے عالم اسلام محترم جناب ڈاکٹر ذاکر نائک صاحب حافظہ اللہ پاکستان اندر تشریف لے کے آئے بڑے بڑے مولویاں نے احتجاج کیتا زبانہ کھولیاں اے کمڑے تو آنو تے چاہیے ہی دعاواں دینیاں میرے رسول اللہ اپنی پوری امت نو دعاواں دین دے پہ انہا صلاتکا سکن اللہم دعا لینا دعا دینا رسول اللہ دی سنت بڑے بڑے مولویاں نے زبانہ ایدہ کی کام میں جی پاکستان اندر پاکستان آئے گا امن خراب کیوں بھئی تیرے پیودہ پاکستان ہے اگر انہیں نہیں پاکستان دے اندر ہونا تے تو کنجر بلائیں ڈوم بلائیں ایکٹر بلائیں کیوں پاکستان دے اندر ہون تے اسلام دا عالم پاکستان دے اندر نہ آئے یہ تیرا ایمان نہیں بلکہ تیرے اندروں خباست بول دی پئی تو کئیاں لوگاں نے فتوہ دیتا ڈاکٹر صاحب نو نہیں سننا چاہیے کیوں نہیں سننا چاہیے کیونکہ ایمان خارج ہو جائے گا بندے اندر فطور پیدا ہو جائے گا اے ڈاکٹر صاحب دی بات سنن اندر ایمان خارج نہیں ہوئے گا فتنہ برپا نہیں ہوئے گا بلکہ تیری یہ بات سنن ناڑ کرن ناڑ ملک اندر فتنہ برپا ہوئے گا اور ڈاکٹر ذاکر نائک صاحب حافظہ اللہ قرآن اور حدیث تو بار کدی کوئی گال کی تھی اور یارو اتنا پیارا عالم دین کہ 17 لاکھ غیر مسلمانوں اللہ پاک دی توحید والے لے کے آندہ رسول اللہ دی ختم نبوت والے لے کے آندہ تے تسی او دے تے پابندیاں لاؤ احتجاج کرو ایک گال بن دی اہلن سہلن مرحبا اللہ دعا کرن لگا اللہ جتھے تیرا شیر مرد مجاہد قدم رکھے اللہ انہ دے قدمہ دی بھی حفاظت فرما تے اس درتی دی بھی حفاظت فرما وہ یارو اتنا پیارا عالم دین عالم اسلام دا عالم او دے بارے اگر زبان درازیاں کیتیاں جان تے اے منظور اور اگلی گل جنہ مولویاں نے خباست دا پیغام دیتا ہے جنہ مولویاں نے احتجاج ترنے کیتے نے انہوں نے صرف اپنی دکانداری بند ہون دی وجہ تو ایک ڈرامے بازی کی تھی یہ کہ ڈاکٹر ذاکر نائک صاحب آ رہے نے ساڑیاں دکانہ بند ہو جان گیاں لہذا پاکستان مگر رب جدے کڑو دین دا کام لینا چاہے انہوں کوئی روک سکدا جنہوں رب عزت دینا چاہے انہوں کوئی ذلیل کر سکدا تے جنہوں رب ذلیل کرنا چاہے انہوں کوئی عزت دے سکدا اللہ دے حضور دعا ہے اللہ جتھے ڈاکٹر ذاکر نائک صاحب دین دا کام کرن اللہ انہاں نو بھی انہاں لوگاں نو بھی عزت اور عظمت عطا فرما